الحمد لله الحمد لله وكفى والسلام على عباده الذين اصطفى الصلاة والسلام على من كان نبيا وأعظم بين الدين والماء وإمام الأنبياء سيد الأنبياء وسند الأنبياء وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله المجتبى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. السلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين، يا خاتم النبيين، يا جد الحسن والحسين، يا جد الحسن والحسين. بادشاہ کربلا پر کربلا کو ناز ہے، کہو سبحان اللہ. بادشاہ کربلا پر کربلا کو ناز ہے، اس کی صداقت پر صدیق اکبر کو ناز ہے، اس کی عدالت پر فاروق اعظم کو ناز ہے، اس کے علم و حیا پر عثمان غنی کو ناز ہے، اس کی ہمت پر علی مرتضیٰ کو ناز ہے، اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے، اس پر محمد مصطفیٰ کو ناز ہے. اے سجدے تو سب نے کیے اس کا جدا انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خود خدا کو ناز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خود خدا کو ناز ہے. صلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلا آلک وصحابک یا رحمت للعالمین. اللہ تعالیٰ جل وعلا دی بارگاہ وچ میرا سنا، سرکار دی بارگاہ وچ محبت نبی دے درود پاک پڑھن تے بعد معزز محتشم سامعین کرام، وارثان منبر و محراب، میرے سر پہ تاج علماء کرام، سیدات کرام اور سارے آن والے کملی والے دے غلاما دے غلاما دے غلام، اج دی یہ محفل شہید اعظم کانفرنس دے ناں تو بحمد اللہ تعالی 13ویں سال تو انعقاد پذیر ہے. ساڈا کیتے کہ اللہ تعالی جل وعلا دی عزت، او دی عظمت، او دی رفت، او دی شان تو بعد کائنات سب تو اچی شان سونے نبی دی. اچھا سبحان اللہ. اور سرکار تو بعد پھر شان حضور دی آل دیئے، اور پھر شان حضور دے اصحاب پاک دی.
میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے یہ شان عطا کیتی کہ جیڑا حضور دے نال لگ گئے اللہ نے انہوں دے مثل بنا دیتا ہے. اچھا لو سبحان اللہ. بیبیاں صحابہ دیاں بیٹیاں نے جڑیاں ازواج مطہرات نے صدیقیت پر بھی بیٹی ہے, امیر عمر دی بیٹی ہے, دیگر امت دے وچوں آئیاں نے جدوں نبی دے نکاح وچ آئیاں نے رب نے فرمایا یا نساء ان نبی لستن قحد من النساء, اے محمد دی بیبیو تسی بے مثل ہو کیوں جے تہاڈا خاوند بے مثل ہے. اچھا لو سبحان اللہ. حضور دے نال ابو بکر آئے, کنیت ابو بکر نا عبداللہ, نبی دے دروازے تے آئے, صدیق اکبر عمر آئے, فاروق اعظم عثمان آئے, حسن حسین علی آئے, حیدر قرار بلال آئے, عشق دا امام. اللہ دی قسمے اگر این عرض کر دے وہاں میرا نبی مدینے مکہ دی گلی ہو جو چلے ہیں حضور دی تلی نل مٹی لگیے, اس مٹی نے شان ملیے, رب جتی جوڑا نہ لین پاپوش شوز اتارن نہیں دیتا, اس جوڑے نو جدرا مٹی سمیت عرش دے اوپر چلایا. اچھا لو سبحان اللہ. یہ مٹی نبی دے تلویاں نال لگی ہے, جدی عزت واسطے آئے بیٹھی ہو اے محمد دے کندھیاں تے سوار ہو. اچھا لو سبحان اللہ. میں تھوڑا جہا اتنا عرض کرتے ہاں, حسین تے یزید یہ فقط دو شخصیات کا نام نہیں, یہ نیکی تے بدی کا نام ہے. یزید بدی کا نام ہے, حسین نیکی کا نام ہے. امام علی مقام نے کربلا دے ٹبے وچ یہ عظیم قربانی کیوں دیتی ہے؟ اللہ دی قسم ہے حسین آل نبی ہے. میرے نبی پاک فرمایا میری آل قرآن نال ہوے گی, قرآن آل نال. بولو قرآن ہے. تے سرکار نے دسیا جس دے نال میرے نبی نے میرے نانے نے سنو نتھی کیتے اسے ونڈ کر کے دسی یہ پاک وکھرے ہوندے نے پلیت وکھرے ہوندے نے. یزید خلافت تے آیا, جبری حکومت لئی اس ملوکیت ہے, تے بیعت منگی ہے حسین بیعت کریا تے ایرا وغیرہ نتو خیرہ ہر اسی پیر منیا اسی جناب والا بھنگی چرسی بد عمل لو پیر نہیں من دے جے کربلا دے کاری دے در سے پیر او ہندا ہے جڑا سر دی چوٹی تو لے کے پیر دے نو تک محمد دا غلام ہوندا ہے. اچھا خلا کو سبحان اللہ. یزید امام علی مقام دی بیعت لئی, بیعت لئی ولید بن عقبہ نو خط لکھے, امام نے فرمایا میں یزید کی بیعت نہیں کرنی. انہیں کہ وجہ کی ہے؟ وہ وقت دا جناب امیر بنیا کھلوتے. آپ نے فرمایا لکھ واری امیر ہوئے پر سراج منیر دا قرآن اعلان کرتے پاک وکھرے نے پلیت وکھرے. اچھا لو سبحان اللہ. جب ولید بن عقبہ آخر لگا منمی تو مت دسو نا. آپ نے فرمایا تے قرآن نہیں پڑھیا. ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب. اچھا لو سبحان اللہ. فرما پاک وکرے تے پلیتے تسی شہادت دے ضرور خاص جناب الخیش مند ہو لیکن یزید پلیت کیوں ہے؟ یزید شراب پیندا ہے, یزید محرمات نو حلال قرار دیندا ہے, یزید ہنڈا گردی کرتا ہے, یزید بغیرتی کرتا ہے, یزید جناب والا دین دی چٹی چادر تے داغ لانا چاہندا ہے. حسین نے فرمایا تیرے متھے تے ہاتھ رکھن واسطے میں انہاں نے گھٹیاں دتیاں, تیرے کے بغیرت نو زمین بوس کرن واسطے تیرے جھوٹے منارے نو میں حسین دے سینے وچ محمد گھٹیاں نال طاقت عطا کیتی ہے. یہ وجہ ہے کہ حسن حسین علی فاطمہ یہ پنج تن پاک دا او گلدستہ ہے جنہاں دا پیار نبی دے ینتے کو علی الہوا والے لبہ میں جو رب امت کو منگوائے. فرما محبوبہ تیرے بھی سال قرآن پڑھا رہی نہ سونا نہ چاندی نہ بیسے کسی چیز دی جناب طلب نہ کری, میں اسود تے ابیت دا تن مالک بنا رہے, میں تن خزانے نے چابیاں دتیاں نے اس امت نو دس دے کہ ایمان دی خیر چاہ دیو میرے گھر والے نال پیار کی کر. اچھا لو سبحان اللہ. اور اچھا کو سبحان اللہ. اور پھر صرف پیار کا آرڈر نہیں دیتا, فرما ایو علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو,
علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو تلے خنجر کرے سجدہ عبادت ہو تو ایسی ہو سر نیزے پہ رکھ کر حضرت نے سنایا یوں کلام اللہ پیغمبر بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو پیغمبر بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو یہ رات آئی یارہ دی رات تیری رات اجار کی انہوں آدھنے شام شہیدہ اپنا کیتا بھی واضح کرو شام جنہوں دے ٹکڑے تے لنگر تے کائنات پل دی پئیو غریب نہیں ہیں انہوں دی شام غریبہ والی نہیں ہے شام شہیدہ والی اچھا اللہ سبحان اللہ یہ رات آئیے نا امام علی مقام دی امشیر ثانی زہرہ شادی نماز پڑھی سر دے تے چادر تطہیر لئیے بی بی ہاتھ تلوار پکڑی ہے یہ تلے باہر نکلن لگی ہیں نا حضرت عائشہ بانو پاک آئی ہیں نا فرما ایک بیبی میں جو دم تہاڈا باقی ہے جدی وجہ نال ساڈے کول سکون ہے تمانیت راحت فرما میں جاندی کدھر نہیں میں ویر دی لاش تے چلی ہیں پہرا دیون واسطے ای اس ویلے بھین کول پتا کرو جتے ویر دے بدن دے ٹکڑے ہوئے پے نے آدنی شان رات محرم والی سیوریاں دی تھیرے نہ دن چڑے نہ رات کٹے میرا ویر جدا نہ تھیرے بی بی آئیے مدینے مل کر کے درود پاک پڑھ دی بھئیے اتنے میں گلے چھے جئیے دو گھوڑے سوار مدینے والو آندے بین جو قریب ہے بی بی بول بھئیے آندھیے میں گھوڑے سوار ہو اللہ دا واسطہ جے اگے نہ وہ اگے محمد دا باہران ہویا پیئے علی دی چھتی اجڑی پئی ہے وہ گھوڑے سوار رکے نہیں قریب آگے پوچھ دے نے ایک دی لاش ایک دی لاش بی بی دستی ہے نام ناندا اون محمد اے مجھ زنم دے بچڑے اے میری جوڑی حسین دی جوڑی دونوں بہن براسی اجڑے قریب آگے پوچھ دے نے پہچانی فرما جدا ایک جاوے انہوں ہوش نہیں میں تے بات تر دیتی کھلوتیاں صرف ہاتھ رکھے آنے فرما میری بچی میں تیرا نانا محمد کریم اے ابالی اے ماں فاطمی بی بی قدمت گر گئی ہے ابا جی یہ تو اوند ٹکڑے ہوئے کی دیا وہ یہ تو محمد دی لاش ترپی کی دیا وہ یہ تو اکبر دی جوانی لٹی کی دیا وہ فرما پتر میں کلا نہیں ایک لکھ چکی ازار نبی بھی قبرہ میں چھو نکل کے کربلا میں چھنا میں محمد کریم بھی کربلا میں چس میں نبی مبارک دین دین اے سونا نبی اے محمد کریم کہ میں دو ترنو سنے بس قرآن دا پڑھا رہی تو صبر دی پھٹی دیتی ہے حسین صبر دی انتہا کر دیتی ہے اے رات گزری ہے صبح ہوئیے امر سات آڈر دیتا خیمے لوٹ لوگو 700 بندے نے خیمے دے والا رخ کیتا ہے امام زین العابدین بیمار سید زین پاکری بھائی فرما مردان چو دم تیرا باقی ہے ظالمان دی فوج ادھر آ رہی ہے فرما پھوپھی جی جلدی کرو انہ کتے نہ دنیا دے مال دی لوڑے تسی ٹیلے دے قریب اول چل اولے میں چلے کے چلیں جاو اوٹے چلیں جاو سرکار خیمے لٹن آگے نے کس وقت سلطان بہو کے اندن آفر مدن کے جے کر دینے علم چوندہ سرنیزے کیوں چڑ دے حسین دے مردے جے کوئی ملازہ سرور دا کر دے خیمے تمہو کیوں سر دے مندے پیتی رسول اللہ دی پانی کیوں بندی کر دے اے صادق دینی جنہاں دا حضرت باؤ اتے سر قربانی کر دے
داستان تہلی سنن والی جدا راوی امام زین العابدین چلو سبحان اللہ کتنے خیمے لٹے نے نا ظالمان امام زین العابدین نکڑیاں لائیاں نے تے کہنے اپنی ڈاچیاں ہوتے نا انہاں پھوپیاں نو انہاں مستورات نو سوار کرو امام زین العابدین آرڈر دتے بیبیاں ڈاچیاں دی کنڈ اتے بہ گئیاں نے آپ نو کڑیاں لگ گئیاں نا پیراں نے بیڑیاں نے ظلم دی اخیر ہو گئی ہے کس شکی کی ہے حکومت ہائے کیا اندھیر ہے دن دہاڑے لٹ رہا ہے کاروانے آلے بہ دن دہاڑے لٹ رہا ہے کاروانے بیان کر حسین پاکیاں کارا انہی حسین نو کوئی نہیں رننا انہیں رنیا پر دے دارا یا حسین نو آپ جرنا پکڑی اٹھا دیا مارا یا حسین نو سورا رنی پکڑ روزے دیا دیوارا نیزے قطرے خون دے حسین دے پتر دے منہ تے ڈگ دے پئے نے تلیو ویکھدا تے ویراں دے تڑ کتو ویکھدا تے باپ دا سر کربلا تے تلے قافلہ چلے نا شہر نکل کر کے کہندے کہ شام والوں سی ٹریا چ تو قافلہ اگے اگے سی سید دے سر جا رہا مل کے کو اگے اگے سی سید دے سر جا رہا اگے اگے سی سید دے سر جا رہا بروار کے دین وے تارے تھوڑی دور چلے قدم کپکپاٹ آئیے لذت آ رہی ہوگی امام زین العابدین پچھلی ڈاچی تو سیدہ زینب آواز دیتی ہے فرمایا زین العابدین ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا دم استقبل تکڑاؤ اتنے دستان سنن والا کوئی نہیں انہیں چھ مہینے دا اثر زبا کر دیتے انہیں کلو جفا دی امید ہو سکتی ہے وفا دی نہیں ہو سکتی پر میں پھپی جی کی کرا اتو ویکتا تے منو بھی ابے دا سر نظری ہوں دے تلیو ویکتا تے ویران دے دھڑ نظری ہوں دے کی کرا پر میں میرا بچہ یہ ساری دستان محمد دے روزے تے چل کے عرض کرے سامے آپ پھپی جی میں دسے سے پر میں میرا بچہ میں دسے سا عابد نو جیوے پہنائیاں سی کڑیاں بیمارنے جو مہارا سی پڑیاں اٹھاتے جیوے پردے دارا سی چڑیاں اے گزریاں جیوے قیامت دی گھڑیاں اے نانے نو دکھڑے سنا وانگی جا کے پھڑ پھڑ کے جالی ہلا وانگی جا کے آنکھاں گی نانا میرا حال وے کو جو کیتی اے امت سدے نال ویکھو یہ قافلہ چلے یہ قافلہ چلے کربلا دے ٹبے تو رستے دے اندر زور دی نماز دا وقت ہونے زور ہون والی تھی انشاءاللہ پڑھ لیں تو جو ہے زور دی نماز دا وقت ہون لگے نا امام زین العابدین پیچھے مڑے آپ نے فرمایا شمر انہوں نے کیا آپ نے فرمایا شمر میں جناب والا زور دی نماز پڑھنا جانا ہے میرے ابے نے خنجر دے تلے بھی نماز نہیں چھوڑی یہ ساڈے گھر دا درس قرآن تے نماز انہیں کہ میں کڑیاں نہیں اتار دیا امام زین العابدین مو اسمان وال کیتے مولا ابے خنجر تلے نہیں چھوڑی یہ کڑیاں وچ نہیں پڑھن دیندا یہ تھائیں کسے تخیل پیش کیتے فرمایا نماز کدی میں کو پڑھن نہ دیندا یہ شام شہر دے واسی نماز پڑھا کے مہار کھچا کدھر جاواں اللہ راسی غیب وچوں آواز آئی
تے پڑھ نمازی خدا دی جیڑے پاسے تم بھی کرے سے میرا کعبہ پھر آیا سی. امام زین العابدین نماز ادا کیتی ایک کافلہ چلتا گیا جی تھوڑی شام کا وقت قریب آئے ہولی کا گھر ملے آئے آدھا سر حسین انعام ملنے یہ ملتے دے وہ اتنے گھر والوں ہو کے آوا دوجے رات حفاظت کرے سا امام علی مکان کا سر رومال بدے سا جی تھوڑے گھر وال چلے مین گیٹ کے قریب گئے وہ تھوڑے دل خیال آئے میں تے قاتل حسین دا میری بیوی عاشق حسین دی ہے اگر پتا لگا گھر کا گھر ہی برباد ہو جائے گا گھر دے گیٹ دے نال تندوری آئی کتے دلے دنیا دے بےمان نے امام علی مقام دا سر ایک دس تندوری وچ رکھیا اتوں ٹکڑا دتا ہے اندر جو گئی ہے بیوی پوچھدی ہے کدے آویں اونے کے باغی نال جنگ ہوئی ہے سن فتح ہو گئی ہے میں گھر والا ہے بیوی روٹی دتی ہے روٹی کھا کے لیٹے کدے تہجد دا وقت ہوئے اتوں بیبی چنگی آئی تے نہ گئی بیبی تہجد دی نماز واسطے اٹھی ہے جتنی اٹھی ہے تندوری دے قریب بھائی آندھی میں تے اگ بجھا کے گئی ہاں تندوری وچ چاننا معلوم ہوندے انج معلوم ہوندا اگ بلدی پئی ہے جتے ٹھکنا چکی اس ویکھے گئی ہے ایک ایک کٹا سارے جتی داڑی تے کر تو غبار لگوئے او اللہ دا قران پڑھتا پئی ہے بی بی مندر تک بے ہوش ہو گئی ہے جتے بے ہوش ہوئی ہے عالم بے ہوشی وچ کی تقدی پئی ہے آسمان تو نور دی کشتی نازل ہوئی ہے وچوں بیبیاں نکلدیاں پئیاں نے ایک بی بی نکلیے سر نو چپ کے چمکیا دیے واہ حسین دوجی نکلیے چپکیا دیے واہ حسین تیجی چمکیا دیے واہ حسین چوتھی بھی چمکیا دیے واہ حسین جدو پنجویں دیواری آئیے سر مبارک اچھلیے اچھل کے قدم تے گر گئے آندے اما راضی ہے ناراض ہے تیرے توتا حق ادا کیتا کہ نہیں کیتا فرما بی بی اٹھ کے قدم تے گر گئی ہے خواب تے خواب دے اندر ہی استغراق دے اندر ہی پوچھ دیے تسی کون ہو اے سر کدے پہلی ادی ہوئے اے حاضر ہے اے آسی ہے اے مریم ہے اے جدے قدمہ تے سر گری ہے اے محمد کریم دی بیٹی فاطمہ تو زہرا ہے ادھی پتر کر بلا دے ٹبی اتے شہید ہو رہے یہ اس ماں کو پتا کرو جدہ پتر ہی شہید ہوئے پر وقت بھی دعا دن یہ بین مالکہ حسین کٹ گئے تے کٹ جاوے میرے بابے دا دی بچ جاوے یہ تلے بی بی نے ہوش آئے مڑ کے گئی ہے آندھی او ظالم تو دیکھے ہیں میں باغی دا سر کٹ کے لے آنا ہے یہ باغی تے نہیں یہ کونین دے سردار دا سر کٹ کے لے آنا ہے یہ تے نبی دے کندیاں تے کھیڑن والے دا سارے چل اپنا گھر رکھ میں چلی ہوں او پلو پکڑ کے کھولی کے اندر کیویں جا سکتی ہیں شریعت نے تیرے میرے درمیان تعلق قائم کیتے تو میری بیوی ہے جب تک اجازت نہ دیواں جب تک طلاق نہ دیواں جا نہیں سکتی انہیں کے کوئی تعلق نہیں جے تیرے مذہب بدل ونگے عقیدہ بدل ونگے او تیرے نکاح باقی نہیں رہندا انہیں کے ممی کلمہ پڑھدا تے تو نہیں کلمہ پڑھدا اج تسی بھی یاد رکھیا جے کلمہ کئی پڑھ دین پر کلمہ او دا قبول ہے جڑا غلام رسول ہے سبحان اللہ یاد رکھو باقی بے جنا والا یہ معاملے چل دے پہ نے انہیں کے کلمہ ممی پڑھ دے تو ہی پڑھ دیئے انہیں کے کلمے دے مول داڑیاں تے نمازاں تے نہیں پوندے کلمے دے بول محمد تے آلے محمد تے پیار تے پوندے نے انہیں کے وقت فرق کیے آکے کمینیاں تنو پتہ ہی نہیں لگتا پیا تیرے تے لانت وستی بھئیے تو قاتل حسین دا میں نوکر حسین دی من قیامت تک اللہ رحمت دینی ہے تیرے تے قیامت تک لانت وستی دینی ہے نمے کوٹ دی سرزمین تے شہید اعظم کانفرنس وچ بھی تیرے تے لعنت کرنی نے کہ لعنت اللہ علیکم اے دشمنان اہلِ بیت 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 یزید دے اس چلے خولی نے سر چکے تے بی بی اتھو چلی ہے جس مدینے والا مو کر کے چلی ہے نا تاریخ اگو خاموش ہے اتنا تاریخ دستی ہے جیڑی اس عربی وچ گل کیتی ہے نا تاریخ دستی دا ترجمہ ہے بندا کہ کہندی جاندی یا اللہ من کملی والے دربار جا
لین دئی جو گزری او ساری سنا لین دئی جو گزری او ساری سنا لین دئی ستیا ہویا نو جگا لین دئی کملی والے دے دربار جا لین دئی اس تو کی تاریخ خاموشی کھولی نے سر جگی ہے آخر ہوں لے چلو میرا گھر تے برباد ہویا پر دنیا تے ملے آنا پتا چلیا اج ذاکر ہوئے مولوی ہوئے جڑا حسین تے نا تے دنیا کماوے انہاں شہید کر کے دنیا کمائیے یہ شہادت سنا کے دنیا کماندے پینے انہاں تے انہاں نے میرے نہیں علماء حقا دے نزدیک بھی کوئی فرق نہیں جڑے فیسا مقا کے آندے نے اللہ دی قسم ہے حسین دا نا تے شفاعت دے پانے حسین دا نا تے محمد تے علی دے ہاتھ تو جنت دی ٹکٹ دی وانا ہے حسین حسین جیب گرم کرن واسطے نہ کیتا کر حسین دا نا قبر روشن کرن لئی کیتا کر آکھو وا حسین دی شان نرالی ہے وا حسین دی شان نرالی ہے قافلہ چل دیا چل دیں گے پہلے جنا بلد الحیران چارے اس بلد الحیران دی گلی میں چل دے رہے دن آپ مکڑیاں لگیاں اگو بی بی ہوں دی پہیے بی بی دی کھیڑے ہوتے بڑا غم میں امام زہرانہ بے دین دے قریبا کیا دیئے ویجن اب کہہ دیا ہمیں کہہ دیئے تیرے چیرے بھی چن نکلن والا نور دسیں نہ پیئے تو حکیم میرا پتر بیمار ہے فرما بی بی حکمت ساڑے گھر دیئے دیمن والا رب جلی سکھن والا میرا بابا سکھانا والا محمد کریم اجل قوائی کربلا دے تبے بیچانے ہیں انہیں کہ میرا بچہ بھی مارے پر میں بیدی تے پہیے ہمیں کہہ دیا شمر کو لے اجازت لے شمر کے آمنو پیسے دے سارو بیار رشوت لئی اس زین اللہ میں دین دیئے کڑیاں پٹ کے نال صبحی بھیج دے ادھا چھوٹی لے کے آنی آپ چل لے نے آہستہ آہستہ قدم جو رکھے نے بی بی دیئے قبلہ ذرا جلدی چل میرا بچہ بھی مارے خودی جہان لباؤ تیرے پر میں تنو پتا نہیں میں بہتر چھوڑ کے ہوں دا بھی دن دن دا تساوا کمیں تیز چل سکتے تھوڑے قدم جو چل لے اگو ایک اور بی بی دوڑ کے آئیے آندھی نے بی بی اس حکیم نولے کے نامی تیرے پتر دی ڈیتھ ہو گئی مر گئی ہے یہ تلے گل کی تیے ماں دی چیخ نکل گئی ہے آندھی حکیم جی توڑی بڑی میر بانی مر جاو آپ نے فرمایا میں مرنا نہیں میں وہ حکیم نہیں جڑا زندیاں دا علاج کریں دن اسی وہ حکیم آ جڑا مویاں دا علاج بھی جان دے آپ کی گئے اگر چار پائی تے مٹایا نہیں اُدھے کپڑا دیتا نہیں آپ نے فرمایا کیا دیتا نہیں قبلہ شہد دیتی ہے یہ دودھ دیتے یہ فلانی دوائی دیتی ہے مو اسمان وال کر کے فرمایا دن مالکہ کربلا دی دھرتی ہے میرے بابے دی دیتی کی من تھا کوئی مل پائی کہ کوئی نہیں پایا آواز ایک قدرت آئیے یہ زین اللہ بے دین ہاتھ لونا تیرا کم میں زندہ کرنا میرا کم میں امام زین اللہ بدین جو ہاتھ لائے اٹھ کے بیٹھئے فرما تیرا مذہب کیے انہیں کہ یہودیاں آپ نے فرما اچھا زندگی مل گئی ترنج لگن اٹھ کے قدم پکڑ کیا دے ایک زندگی لے کے دیتی وسین اللہ چا کلمہ پڑھا چا من بھی نانے دا غلام بنا چا یہ وجہ کلمہ دی بنیاد حسین تے حسین دے پتر نے آکو امام علی مکان دے بچڑے اٹھے پڑھا اللہ پھر قافلہ چلے مختصر عرض کردہ پہ ادھر علماء کٹ بیان کر دینے یہ قافلہ چلے نا تکو فیدہ بزار آئے اتھے ابن زیاد دنیا دا کتا تخت تے انتظار کرے بزار دی بھیڑ جو جتو دے قافلہ گزرے نا دکان دے تھڑے تے قیدی عام اعلان سی کہ کوئی قیدی نہیں اعلان نہیں سی کہ اہل بیت نے عام قیدی انہوں نے کھڑ رہی کوفے دے لوگ بار چھتاں پہ کھلوتے نے دی بی بیاں پاک دامنا چادرہ میں چھتے بیس میں انہیں کنڈ تے قیدی ہیں
امام زین العابدین نو کڑیاں لگیاں نے ایک چٹی جی داڑھی والا باپ اپنے دکان دے کھڑے ہوتے کھلوتے امام زین العابدین والا تکیا دے او کہہ دیا تکڑا ہو کے چل بندے کہہ دی بندے رہندے نے اگے حضرت یوسف ہی کہہ دی ہویا امام زین العابدین تھوڑا جے جھکے نے بت رکے نے بابے والا تکے فرمانے بابا تینوں ونڈ کوئی نہیں آئی تینوں اے پتہ نہیں لگا حضرت یوسف بھی کہہ دیے نے پر کہہ دی یوسف دی دے دیا بدے دی اس وچ فرق ہی ہزاراں یوسف کہہ دی کلا ہویا میرے نال نے پرے دے دارا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ دی قسمیں جنہ قیدی کیتا سی جنہ شہید کیتا سی انہاں وی کلمہ ہی پڑھے یہ اسے ذریعے تے چلے جڑے اج کہندے نے یزید بھی شہزادہ سی سیاست بھی جنگ سی اسی شہید اعظم کانفرنس دے اندر دعوت دینا چاہنے ہاں یہ سیاست تے ریاست دی جنگ نہیں سی یہ قرآن دی حفاظت دی جنگ سی یہ نانے دے دین نو اجاگر کرن والی جنگ سی حسین سیاست دی جنگ نہیں لڑیا حسین محمد دا دین بچا رہے تینوں دی صدوا ہے سانو قرآن پڑھن دا موقع میسر فرما رہے بس ان کر کے اپنے بھائی نو دعوت دے سا کہ جس نے حق کربلا میں ادا کر دیا اپنے نانے کا وعدہ وفا کر دیا گھر کا گھر ہی سفر دے خدا کر دیا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام بجائے اس نے کہ تو اڑے تھے انہوں نے درمیان اچھ کوئی نکابت بڑا مسئلہ ہے لوگیں شہنشاہ خطابت